وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ اللہ پاک دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ والو اس خطبہ جمعہ دے اندر ایسے اعمال دا تذکرہ کرنا چاہنا کہ ان اعمال دے بدلے رحمان خوبصورت اپنی جنت عطا کر دے۔ کیڑی جنت؟ جیڑی رب نے بڑی ہی خوبصورت بنائی ہے، سونی بنائی، انسان نو پیدا کیتا ہے تے پھر اے انسان نو دس دیتا ہے کہ اے دنیا والیو میں تانوں پیدا کر دیتا ہے، اے دنیا اے زندگی بالکل مختصر وقت تواڈے کول ہے، اے وقت گزار کے آخر تانوں موت آ جانی ہے، دنیا تسی چھڑ دینی ہے۔
پھر تواڈے چو کسے دا ٹکانا جنت ہوئے گا اور کسے دا ٹکانا میں جہنم بنا دیاں گا۔ دنیا مختصر، اس دنیا دے اندر رہ کے رب دی اگر جنت دے وارث بننا چاہتے ہو تو پھر اعمال کرنے ہون گے۔ ویسے ہر نیک عمل، ہر چنگا عمل، ہر صالح عمل جنت دے داخلے دا سبب ہے۔ تو آئیے یہ بات نوٹ کر لیجئے، الرحمن پوری کائنات دا خالق ہے، او بادشاہ ہے، او دے کولوں جو منگنا ہے اور جدوں منگنا ہے۔ تو اساس کمتری دا شکار ہو کے نہیں منگنا، بلکہ رحمان دے در تے آن کے جدوں منگنا ہے تو اعلیٰ قسم دی چیز دا سوال کرنا ہے۔ اہم قسم دی مثال دے طور تے جنت بہت بڑی نعمت ہے، اگر مل جائے تو نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور لوگو رحمان کو جدوں تسی جنت دا سوال کرنا نا، صرف جنت نہیں منگنی بلکہ جنت الفردوس دا سوال کرنا ہے۔ وڈا گھر سیانے آندے نے، دنیا داری ہے نا، کسے بڑے ایم پی ایم این اے دا یا کسے خان صاحب دا یا کسے صدر صاحب دا، ہاں جی بڑے دا گھر ہوئے تے آندے نے یار سوال پہلی گل نہ کریے جی، اگر کرنا ہے تے کوئی چاجدہ تے سوال کریے نا، معمولی مال یا پیسے دا سوال نہیں، کوئی بھاری رقم دا سوال کریے۔ اسی طرح رحمان پوری کائنات دا بادشاہ ہے، اللہ پوری کائنات دا مالک ہے، تے او دے کولو منگیا کرو اور منگنا چاہیے۔ مسلمان دا کم میں رحمان تو ہی منگے اور رب کولو منگو تے جنت الفردوس منگو، سوال کرو۔ اللہ جنت دین تے قادر ہے، اللہ فردوس دا مالک بنان تے قادر ہے۔ حضرات آئیے ذرا غور کرنا، میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن نازل فرمایا۔ رب فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ رب العالمین نے اونا لوگانو اس مقام تے خوشخبری سنا دیتی ہے، اونا لوگاں دے بارے اللہ نے خوشخبریاں دے دیتیاں نے، سنا دیتیاں نے۔ فرمایا سونیاں اونا لوگانو بشارتاں دے دیو، میں رحمان دی طرفوں خوشخبریاں سنا دیو۔ کیڑے لوگ؟ جنہ لوگاں نے اپنی زندگی دے اندر نیک عمال کی دے، جیڑا بندہ صالح عمل کردائے، جیڑا انسان نیک تے چنگا عمل کردائے، رب فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ۔ خوشخبری ہے ایمان والے آواز دے، خوشخبری ہے اوہ بشارت ایمان والے لوگاں لئی، اور اونا لوگاں آواز دے کہ جیڑے ٹھٹر دیاں راتاں تے ٹھنڈیاں پانیاں نال وضو کر کے اللہ دے سامنے سجدے کر دینے، اونا لوگاں واسطے خوشخبری ہے کادی؟ فرمایا ان لہم جنات تجری من تحتہا الانہار۔
جنت او دے تلے نہراں چلدیاں نے نیچے نہراں چلدیاں نے اور سونے کیڑیاں نہراں اللہ ذوالجلال والاکرام عرش معلا تے نے رب دے تخت دے نیچوں رب نے نہراں چلا دتیاں نے شراباً طہورا دیاں نہراں کتے جناب پانی تے دودھ دیاں نہراں نے اے اونا لوگاں واسطے وے جڑے لوگ اس دنیا دے اپنے آندہ مقصد جناب پورا کرن دی کوشش کر دینے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ او لوگ جڑے اپنے مقصد نو نہیں پلاندے جڑے لوگ اپنے مقصد دے مطابق زندگی گزار دینے جڑے لوگ دنیا تے آندہ مقصد پورے کر دینے نیک عمل تے صالح عمل کر دینے فرمایا ان لہم جنات تجری من تحتہا الانہار او نوازتے اینی پیاری جنت نو میں تیار فرما دیتا ہے میں سونی جنت نو تیار کر دیتا ہے اللہ اکبر اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے پوچھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سبحان اللہ اوتھے جناب پہلی مہمانی رب مچھی نال کروان گے ایتھے لب دی ہے یا نہیں لب دی قسمتاں نال ہی ہے اوے دنیا تے نیک عمل کر لو رب پہلی مہمانی مچھی دی کروا چھڑ سبحان اللہ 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 اوے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے اوے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سبحان اللہ دعا کرو اللہ نصیب کر دے پجی آمین کہہ دے اے جنت ایویں نہیں لبنی جنت پتہ کیویں لبنی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اور دنیا والے ہو اے جڑے مومن واسطے دنیا ایک قید خانہ ہے کی ہے مومن واسطے دنیا قید خانہ ہے تے اس قید خانے نو اوکھیاں سوکھیاں گزارنا ہے کیڑے انداز نال جس طرح قرآن نے بتلایا جس طرح مدینے والی سرکار نے بتلایا ہے قرآن و سنت دے مطابق اس قید خانے چوں زندگی گزار لو قیامت نو اللہ جنت دے گا جنت اندر خوبصورت تے سونیاں حوراں بھی عنایت فرمائے اللہ اللہ آئیے ذرا غور کرنا قرآن دا دوسرا مقام سنیے اللہ فرماندے نے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب العالمین نے جنت نو تیار فرما دیتا ہے مومنین واسطے جنت نو تیار کر دیتا آؤ سونیو رب کولوں بخشش دا سوال کرو کہ اللہ معاف کر دے اللہ گناہ معاف کر دے وے آؤ سونیو گل اے کیڑی جنت ہے اور جیدہ خلا زمین اور آسمان دے جس طرح ہے خلا اتنی وڈی جنت رب نے بنائی تے سونی جنت بنائی ہے مومنین واسطے اونا لوگاں واسطے اگر غلطی ہو جانتی ہے تے رجوع کر لیں دے نے گناہ ہو جائے تے ڈاٹ دے نہیں پکے نہیں ہوندے بلکہ مغفرت دی طرف لوٹ دے نے رب کو لوں بخشش دا سوال کر دے نے تے اللہ ذوالجلال نے ایسے لوگاں واسطے جنت نو تیار فرمایا ایسے لوگاں واسطے جنت نو سونیاں بنا دیتا ہے
آؤ نہ ذرا دھیان کرنا سونے گل سنے میرے پیغمبر علیہ السلام نے کئی ایسے اعمال دسے نے کئی ایسے عمل بتلائے جہدی وجہ تو رحمان جنت دے وے سونی جنت عطا کر دے وے انہاں چو ایک اے بھی نوٹ کر لو میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدہ ام حبیبہ سب کہو رضی اللہ تعالی عنہ فرما دیا نے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ ایک دن اور رات دے اندر 12 رکعتاں نوافل دا انتظام کردہ نفلی رکعتاں پڑھدا نا 12 بولو کنیاں 12 رکعتاں جڑا بندہ پڑھدا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے رب او دا گھر جنت دے اندر تیار فرما دیندے نے 12 رکعتاں نوافل ایتے فرضی نہیں پڑھ دے اذان دا جواب نہیں دیں دے میں پہلے بھی عرض کیتا سی جنازے دے اندر دعا کرو جڑے فوت ہو گئے اللہ بخشش فرما دے اما جان فوت ہوئیاں رات اللہ تعالیٰ جنت الفردوس دا داخلہ نصیب کر دے اوہ آمین کہہ دے اللہ اکبر نبی علیہ السلام دی حدیث مبارکہ نفل پڑھن والے بندے نو اللہ اپنی جنت دے وسط اندر کوٹھی اور محل تیار کر کے دیں جنت دے درمیان تے جڑا فرضی پڑھدا ہے او دا کیا مقام ہوئے گا ایتھے جڑا نماز فرضی پڑھدا نا او دے عیب تلاش کرنے ہیں او دیاں خامیاں تلاش کر کے تے سامنے بیان کرنے ہیں جی اے دے اندر تے فلانا عیب ہے اے حاجی صاحب بنیا پھردا ہے اے مولوی صاحب بنیا پھردا ہے او اینا تے سوچ رب نے انہوں توفیق دے دیتی اپنے گھر بلا لیا تے انہوں تے توفیق بھی نہیں ملی کہ تو رب دے گھر اندر آ جائے او تیرے نالوں خوش نصیب ہے کہ اللہ نے اپنے گھر اندر آن دی توفیق دے دیتی ہے تے تو گلاں کرے ایک چور تے نالے اٹھے چتر چوری بھی کردہ پیا نماز نہیں پڑھدا رب دا حکم نہیں ماندا تے اتو گلاں بھی کردہ اے جناب بدماش ہے دین دا بدماش بنیا پھردا ہے اللہ ہدایت نصیب کر دے آمین کہہ دو اللہ اکبر اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جیڑا بندہ دن اور رات دے اندر 12 رکعتاں نفل پڑھدا ہے اللہ ذوالجلال او دا گھر جنت دے درمیان اندر بنا چھڑ دے میں آؤ سونےو ایسے عمال کریے سنت دا خیال کیجئے سنتاں دی ادائیگی ضروری ہے لازمی ضروری ہے اگر ویسے نبی دی حدیث اے بھی یہ سنت پا کے فرض نماز رب دے گھر اندر پڑھنا ضروری ہے تے سنتاں اپنے گھر دے اندر ادا کرنا میرے محمد دی سنت صلی اللہ علیہ وسلم تے ایک اے بھی حسن زن رکھے کرو اگر کوئی بندہ ایتھے فرضی پڑھدا ہے سنت نہیں ایتھے پڑھدا شاید کہ وہ گھر جا کے ادا کردا ہوئے اور تسی کسے مسلمان دے بارے اچھا گمان رکھو گے رب اے بھی نیکی لکھ جھڑے گا اے بھی بہت بڑی نیکی اچھا گمان آؤ نظرہ دھیان کرنا اور بھی اعمال میرے اور جنتی اعمال دا تذکرہ کرنا جانا اور سونے زندگی دا پتہ کوئی نہیں کسے ویلے بھی موت دا سنیا آ جائے کسے ویلے ملک الموت آ جائے روح قبض ہو جائے دنیا دا جناب معاملہ ختم ہو جائے پھر آئیے ذرا غور کرنا میرے تواڈے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انج صحابہ کرام تشریف رکھ دینے میری سرکار بھی تشریف فرما صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیٹھے ہوئے نے میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نو مخاطب کر لیا میں اپنے معاشرے دی اصلاح واسطے گل کرن لگا معاشرے دے لوگاں واسطے اصلاحی بات کرن لگا سونے غور کریں تے پلے بن لے اے نہیں کہ ایک پاسوں سنیے دوسرے
دوسرے پاسوں کٹی جائیے نانا سونے اے بھی نہ مجرم بن جدو قرآن حدیث دا علم آ جائے نا مسلمان بندے دا کام میں مان لینا جڑا قرآن حدیث نو سن کے عمل نہ کرے او دے مسلمان ہون دے اندر بھی شک کے مومن ہو سکدا نہیں جے ہو سکدا آؤ ذرا غور کرنا بابا تے اپنی اصلاح کرے مولوی تے او بھی اپنی اصلاح کرے اور ماں بہن تے اپنی اصلاح کرے اصلاح دے طور تے آئے ہیں آؤ میرے پیغمبر نے سلام میں گل کی تھی زندگی دا بھروسہ کوئی بھروسہ نہیں کل دی گل ہے حافظ عبدالغفار صاحب بہت پیارے خطیب سن بہت پیارے قاری صاحب سن اپنے گھروں جناب 5 وقت نماز 1.5 کلومیٹر سفر کر کے جا کے جماعت کرواندے سن تے اونا دے بارے اونا مقتدیاں گل کیتی کہن لگے ساڈا قاری بڑا چنگا سی جدوں گھروں نکلدا سی تے الف لام میم جدوں گھروں نکلدا سی جماعت کران واسطے تے او دی زبان تے قرآن جاری ہو جایا کردا سی ساڈا قاری گھروں وضو کردا گھروں سنتا ادا کر کے تے مسجد وال 1.5 کلومیٹر سفر 1.25 کلومیٹر سفر سن جناب انج پیدل کردے سن تے جاندیاں قرآن پڑھدے جاندے ادھا سپارا یا ادھے نالوں تھوڑا گھٹ یا پونا سپارا قرآن دا جاندیاں پڑھ جاندے جدوں انہاں دے کل جنازہ پڑھے انج او دے جناب چہرے تو جدوں کفن ہٹایا جناب انہاں دا چہرہ اینا خوبصورت انج سی جویں قاری صاحب ہسدے پے نے جویں مسکرا رہے ہیں او جڑا قرآن نال یاری لا لے عرشاں والا رحمان او دے نال یاری لا چھڑدا ہے رب او دے نال پیار کر اللہ حافظ عبدالغفار صاحب نے جنت الفردوس عطا فرمائے گل کر رہے ہیں میرے تواڈے نبی علیہ الصلوۃ والسلام انج صحابہ کرام نو سوال کیتا ہے اصلاحی گل اصلاح معاشرہ تے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ نال گل کرنا شروع کر دیتی آقا فرماندے نے کوئی ایسا صحابی تواڈے جو ہے وے من اصبح منکم اليوم صائما اے تے دسو میرے پیارے صدیق اے پیارے فاروق اعظم پیارے علی المرتضی پیارے عثمان دوسرے تیسرے صحابیوں دسو گا من اصبح منکم اليوم صائما صحابہ اے دسو تواڈے جو کوئی ایسا خوش نصیب بندہ جنہیں آج روزہ رکھے جنہیں آج روزہ اے دسو نبی پاک علیہ السلام نے اعلان کی دانا صحابہ خاموش ہو گئے تے حضرت صدیق اکبر فرماندے نے سونیا ایس تواڈے غلام نے اج نفلی روزہ رکھے آئے جنت سوکھی نہیں ملتی سیانے آندے نے جنت ہے بہت سونی لیکن جنت دے اندر جڑا رستہ جاندا ہے نا وہ رستہ بڑا جناب ٹوئے ٹبے نے کانٹے آوندے نے جھاڑیاں آندیاں نے بڑے احتیاط دے نال اتھوں گزرنا پیندا ہے اے زندگی دے اندر بڑے احتیاط نال جناب زندگی گزارنی پے گی پھر جنت لبے گی حضرت صدیق اکبر آندے نے سونیا اے صدیق نو آج روزہ ہے میں نفلی روزہ رکھیا ہویا میرے پیغمبر علیہ السلام فرمایا ٹھیک ہے سارے صحابہ ویندے نے پہ سن رہے نے تے اے امت دی رہنمائی کر دیتی ہے سونیا پہلے حدیث سنی ہے سیدہ ام حبیبہ دے کول رضی اللہ تعالی عنہا اور جڑا بندہ نفل و نوافل دا انتظام و اہتمام کر دے اور نفلی روزے ہون یا نفلی نماز ہوئے نفلی صدقہ ہوئے نا میرے آقا فرماندے نے نوافل اے رب دی جنت دے داخلے دا سبب بن جاندے نے میرے پیغمبر علیہ السلام نے دوسرا سوال فرمایا صحابہ تواڈے جو ایسا کوئی ہے
جس آدمی نے اج کسے مسکین نو کھانا کھلایا ہوئے، کھانا کھلانا، بھکھیاں نو کھانا کھلانا اتنا پیارا عمل، اتنا بہترین رب دا محبوب عمل ہے کہ اللہ ذوالجلال فرماندے نے جڑا بندہ کسے بھوکے نو کھانا کھلا دیندا ہے او دا بدلہ میں رحمان کول جنت۔ سبحان اللہ۔ ایتھے کوئی چیز لے آئیے نا گھر تے لوگ کے کھانے کوئی آ نہ جائے، کوئی ویکھ نہ لے، ماذا صلح مارنی پہ جائے گی۔ سونے اگر رب نے دیتا ہے تے اللہ دی مخلوق نو کھلا، کوئی غریب مسکین نو تلاش کر کے تو کھلا دے۔ رب دی زمین تے کسے بھوکے یتیم مسکین نو، کسے بھوکے نو کھانا تو کھلائیں گا، پوری کائنات دا بادشاہ آسمان تے راضی ہو جائے گا۔ اللہ اللہ فرمایا آج کسی نے کھانا کھلایا، صحابہ اکرام خاموش نے، پیارے صدیق کھڑے ہو کے آندے نے سونے آج میں مسکین نو کھانا بھی کھلا کے آیا ہوں۔ اللہ سانو عمل کرنے والا بنائے، اللہ سانو نفلی روزے رکھن دی توفیق نصیب کر دے، آمین کہہ دے۔ اللہ بھکھیاں نو کھانا کھلان دی بھی توفیق دے دے۔ اللہ جتنے آئے بیٹھے نے انہاں سارے انہوں رزق حلال وافر مقدار اندر عطا کر دے تے سارے مسافرانو رائیاں لنگ دیانو میں روک روک کے کہن کے کھانا کھا جاؤ۔ اللہ سارے انہوں رزق حلال وافر مقدار اندر نصیب فرما دے۔ میرے صدیق اکبر آندے نے سونے آج مسکین نو بھوکھیاں نو کھانا کھلا کے آیا۔ آقا تبسم فرمایا تے نال آقا فرماندے نے اجلسو، پیارے صدیق بیٹھ جاؤ۔ جی اللہ دے نبی جی ٹھیک ہے۔ تھوڑی دیر بعد جگاں دے پیر علیہ السلام پھر سوال کر دینے، اے میرے صحابیو اے تے دسو آج کسے بیمار آدمی دی بیمار پرسی بھی کیتی ہے کہ نہیں؟ ہے کوئی ایسا بندہ کہ جنہیں آج بیمار پرسی کیتی ہوئے؟ میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے نے تے حضرت صدیق اکبر کھڑے ہو جاندے نے۔ آقا سونے ہاں میں آج کے فلاں آدمی بیمار سی ہو دے بیمار پرسی کر کے آیا ہوں۔ اللہ اکبر ہوئے مسلمان غور کرے آج کتنا پیارا عمل ہے۔ کسے دی بیمار پرسی کرو گے اللہ دے نوری فرشتے تواڈے واسطے رحمت دیاں دعاواں کرنگے۔ ایتھے جناب آندے نے جی شریک آئے، ایتھے جی جناب میری فلاں نہ لڑائی ہے۔ مسلمان اپنے آپنو حاجی صاحب کہلواندہ ہے، اپنے آپنو مولوی صاحب کہلواندہ ہے، اپنے آپنو جناب خطیب صاحب کہلواندہ ہے، اپنے آپنو جناب حاجی صاحب تے مولوی صاحب سب کچھ سنواندہ کلواندہ ہے کہ میں سب کچھ، لیکن او دی ہمسائدی کے دے اندر او دے گوانڈ اندر اوندا پائی بیمار ہے۔ جناب مہینے دے مہینے گزرے نے، اس پائی نو ٹی بی ہوئی ہے، انہیں جناب کدے جا کے پوچھیا کوئی نہیں، انہوں جناب بخار آیا، 10 دن گزر گیا، مہینہ گزر گیا، دوروں چل چل کے لوگ او دیاں بیمار پرسیاں کر دینے بے تے دا سکا پر آئے تے پوچھن واسطے نہیں جاندہ۔ ہاں گل کی ہے آکھے میرا بول چال کوئی نہیں، جدوں اے گل کرنا تیرا اللہ کرے اونجی بول بند ہو جائے، تو کیوں نبی دی سنت دی مخالفت کرنا ہے؟ میرا نبی تے کسے یہودی دے بچہ نو بیماری دا پتہ لگ جائے تے میرا نبی او دیاں بیمار پرسیاں کرن ٹر پوے تے تو سکے پرانو نہیں پوچھدا، اپنی امی دا پتہ نہیں لیندا، اپنے باپ دا پتہ نہیں لیندا۔ اور سونے گل سن، بیمار پرسی کرنا کتنا پیارا عمل ہے۔ اگے چلیے، میرے آقا فرماندے نے کوئی ہے جنہیں بیمار پرسی کی؟ آقا سونے میں صدیق نے اج فلاں دی بیمار پرسی کی تھی ہے۔ میرے آقا نے چوتھا سوال فرمایا ہے کوئی ایسا بندہ اور جدے اندر جناب اے عمل پایا جائے؟ جی سونے کیڑا؟ فرمایا کوئی ہے ایسا بندہ خوش نصیب جنہیں آج کسے میت دا جنازہ پڑھیا ہوئے، کسے دا فوت ہویا تے جنازے
اندر شریک ہویا ہوئے صدیق اکبر کھڑے ہو گئے میرے پیغمبر فرماتے نے پیارے صدیق رک جاؤ ٹھہر جاؤ بیٹھ جاؤ نالے سارے صحابہ نو مخاطب کر لے آئے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ السلام فرماتے نے صحابہ سن لو تے پوری کائنات دے لوگو پوری امت دے لوگو تسی بھی نوٹ کر لو جس بندے دے اندر اے چار عمل پائے گئے جس بندے نے اے جناب چاراں عملہ تے چار کم آپس دے اندر پا لینے اپنے اندر یعنی اے چار عمل جڑا بندہ کردہ ہے میرے پیغمبر فرماتے نے رب ایسے بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر چھڑ دے میں روزے نفلی رکھنا اور پکھیاں نو کھانا کھلانا مسکین یتیم نو کھانا کھلانا جناب میت دا جنازہ پڑھنا بیمار پرسی کرنا اے چار عمل دے اندر پائے جان گے میرا نبی فرماندہ رب انہوں جنت عطا کر چھڑ دائے اللہ اللہ سونے تو بیمار پرسیاں کرے اگر تیرا پرا نہیں بولدا اگر چاچے دے بیٹے نال ناراضگی ہے اگر کسے نال ناراضگی ہے بیمار ہو گیا تے تینوں پتہ لگ گیا ساریاں ناراضگیاں تو ختم کر کے رحمان دی رضا واسطے تو ٹر پو اللہ دے فرشتے رب اگے تیرے بارے ٹر پین گے اللہ تیری رضا دی خاطر سارے رولے مکا کے اے ادھر ٹر پیا رحمان اسی دعا کرنے اے دے زندگی دے سارے گناہ معاف کر دے ہائے ہائے